ناصرم و دلیلم وائے حتی تسکنہو ارزقا طوان و تمتعہو فیہا طویلا یا رب محمد وال محمد واجل فرج رب صلی اللہ محمد وال محمد الہی مجلس عزا عظیم بارگاہ قبول فرما۔ میرا اللہ حاضرین مجلس دے مرحومین، اس علاقے دے جتنے مومنین و مومنات اس دنیا تو چلے گئے، بانیان مجلس دے گھر دے جتنے مرحومین ہیں اور خصوصاً شعیب خان صاحب دے میرا اللہ ذکر دا صدقہ درجات مزید بلند فرما۔ جتنے بزرگ عزادار امام دی صف تے بیٹھے ہیں اور جتنے بیماران دی شفا یابی واسطے دعا کی جاندی ہے، ذکر دا صدقہ بیماران و شفا کاملہ و عاجلہ عطا فرما۔ جڑے بے اولاد نے اور خصوصاً جڑیاں جھولیاں سکھدیاں پئیاں انہاں نوں حیاتیاں لے ماتمی پتر عطا فرما۔ جڑے بے رزق اور قرضدار مومنین نے میرا اللہ انہاں نوں امام رضا دے خزانے چ رزق کثیر عطا فرما۔ جتنے آئے بیٹھے ہو آمین ضرور رکھے ہے میرے اللہ۔ جتنے شیعہ سنی احباب دور نزدیک تو مولا دے ذکر چاہن اور خصوصاً وہ لوگ جنہاں دعا دے ہاتھ امام دے ذکر چاہن انہاں سارے واسطے دعا ہے کہ انہوں بہت جلد زواری کربلا نصیب فرما، زواری شام زواری مشہدکم نصیب فرما۔ کروڑ دعا کراں تو ہر علی ولی اللہ پڑھن والے دے نتیجے والی دعا ہے کہ مشکل دور ہے، ذکر دا صدقہ ساڈے پردے والے حقیقی وارث ولی اللہ سر حجت دوران امام زمن دا جلد ظہور فرما۔ دعا مندی قبولیت واسطے ایک صلوات باواز بلند مجلس آزادی قبولیت امام زمانہ دی آمد و سلامتی واسطے کوشش کرو سارے مل کے بلند صلوات تلاوت۔ نعرہ تکبیر، خالق اکبر دا نام بلند سارے بولو، نعرہ تکبیر، نعرہ رسالت، پچھلے سردار نہیں بولے جی ملو تسی بھی، نعرہ رسالت، جنہ دا امام علی یہ ہاتھ بلند ہوئے، علم عباس نو سلام ہوئے، جرت نال بولو نعرہ حیدری۔ اجازت ہے میں نوکری دا آغاز کروں، بڑے ہی واجب العزت واجب الاحترام بھراواں دے حکم دی تعمیل ہو گئی اور مولا دے عظیم عزاداراں دے چہریاں دی زیارت ہو گئی۔ ساریاں تو وڈی گل ہے بھئی تہاڈا تے میرا نا امام دے نوکر دی فہرست وچ لکھیا گیا۔ ٹائم کافی ہو گئے، میرے تو پہلے امام حسین علیہ السلام دے بہت اچھا پڑھن والے پڑھ گئے اور بابا جی پیر ذریعت عمران شرازی صاحب مالک انہاں دا سایہ سلامت رکھے۔ میں 2:17 تو آغاز کر رہے ہیں اپنی مجلس دا، میرا دل ہے کہ میں 2:17 جناب محسن نقوی صاحب دی تلاوت کروں۔ کروڑ دفعہ قبر چمیے نہ محسن نقوی صاحب دی، وہ قبر چمنا گھاٹے مگر انہاں 2:17 شان رسالت تے لکھی اندر وہ سنو۔ مولا صاحب مولا انہاں دی قبر مزید منور فرماوے۔ تو اڈی واہ واہ سبحان اللہ بسم اللہ کھنا اس دا ثواب بھی قبلہ محسن نقوی صاحب دی روح تک پہنچ۔ شان رسالت تے انہاں 2:17 لکھیاں اور انہاں کمال کیتا، انہاں لکھیا کہ اتنا سا معجزہ بھی تیرے حق میں نیک ہے۔ نعرے دا لطف آندہ جدو نتیجہ لبے نا اس ویلے نعرے دا لطف، جتنے تک ذاکر پڑھن والا نتیجہ نہ دے وے، جس گل دا نتیجہ نہ نکلے وہ دیتے تھوڑی جی توجہ چاہی دی۔ انہاں لکھیا کتنا شان رسالت تسی بہت سنی ہو، ربیع الاول دے مہینے تے سائیں کسرت نال نعتاں رباعیات شعر کلام ملک چ نہیں بلکہ دنیا دے ہر کونے چ پڑھے جاندے۔ کوئی بندہ میرے تو اٹھ کے سوال کر سکتا ہے نجم شرازی تو بار بار آکھ رہے ہیں میں کروڑ دفعہ قبر چما محسن نقوی صاحب دی قبر چمنا گھاٹے مگر 17 وزنی، کوئی 10 تو صحیح انہوں نے لکھیا کی ساری زندگی عزادار و لطف لو تے لطف گھاٹے، انہوں نے لکھیا کہ اتنا سا معجزہ بھی تیرے حق میں نیک ہے، کیا اب بھی تیرا حسین زمانے میں بولو حیدری علی۔ مہربانی جناب، مہربانی جناب، اے نتیجہ ہے نا صحیح۔
اس نتیجے تے نعرہ سونا لگے حیدری یا علی۔ انہوں نے لکھیا اتنا سا معجزہ بھی تیرے حق میں نیک ہے، اب بھی تیرا حسین اور قیامت تک حسین ایک کی راسی۔ ایک ربائی میں پڑھن لگا پھر قصیدہ پڑھن۔ بلوال سرگودہ میرا علاقہ ہے، اتھو کسے بندے نو کم ہوئے نا کتال پر شور کوٹ کبیر آلے او میں ناکسی بروز جو مجلساں پڑھ دے ہوتے اتھے کسے عزادار دی کسے سردار دی کسے ماتمی دی محنت کرو تے تو اڈا ہاتھ پاؤندہ ہے تے ساڈا ایک کام کرا دے۔ ان ادھے پریشان ہو گئے میں کو کام آکھن لگا میں ربائی سنا ملے پریشان نہیں ہونا سر بالکل فریش رہو۔ میں ہاں مثال ہے بھئی بندے آدھیں جی تیرا ہاتھ پاؤندے تے ایک کام کرا ایتھو دے کسے بندے نو کم ہوئے تو میں نہ آکھ سکتے ہیں بھئی تواڈے کول جڑا ذاکر ہوندہ ہے وہ سرگود دے تے اگر تواڈا ہاتھ پاؤندہ ہے تے انہاں کو ساڈا مسئلہ حل کرا دے۔ 4 نے پنجابی زبان دیاں اگر تواڈی مٹی بھی اس سطر دا لطف نہیں لینا تو پھر کائنات وچ کسے بندے نہیں لینا۔ 2 سطراں پڑھ کے میں رک جا سا، اگلیاں 2 سطراں اگر مزاج ہویا تے پڑھ سا، نہیں تے میں قصیدہ پڑھ دے سا۔ میں پہلیاں 2 سطراں پڑھ کے آکھ رہا کہ جیڑا سیدہ نال کھلوندہ ہے اندہ ذکر جہان تے ہوندہ ہے۔ صحیح جیڑا سیدہ نال کھلوندہ، بسم اللہ جی، حیدری یا علی، جیڑا سیدہ نال کھلوندہ ہے او دا ذکر جہان تے، ایک باری پچھلے صاحبان ہی بولو جی، جیڑا سیدہ نال کھلوندہ ہے او دا ذکر جہان تے، بڑا ہی لطف آئے پہلیاں 2 سطران دا تے ہون میں اگلیاں 2 سطران دا نتیجہ دے کے میں پھر مثال دے رہے ہیں سرگودے دے کسے بندے نو تواڈے علاقے چ کم ہوئے ہو میں نہ کہ بھئی روز جو مجلسہ پڑھ دے کسے ماتمی عزادار دی کسے بانی دی منت کر تیرا ہاتھ پاؤندے تے کم کرا دے، ذرا مشکل ترین دعا دے ہنچ رکھ تو حسین دے ذکر چ بیٹھے اور قبولیت دی جائے، دعا قبول نہ ہوئے اوندے سال تیرا ہاتھ میرا گریبان میں سطر مکمل کر رہے ہیں کہ جیڑا سیدہ نال کھلوندہ ہے اندہ ذکر جہان تے ہوندہ ہے، رب نال جے کم میں ڈا سیکھوں عباس دا ہاتھ ہوت پاؤندہ ماتمی دا ہاتھ اچھوے بولو حیدری۔ قصیدہ پڑھئے جناب، صحیح ہو لیٹ ہو جاسا میرا دل آئی میں 2-3 قصیدے پڑھ لوا پھر تھوڑا جا ذکر مسائب ہی ہو جاوے چونکہ سفر ڈھیر سارا اسے۔ میں سرکار حضرت عباس تو آغاز کر رہے ہیں اپنے فضائل دا قصیدے دا، جیڑا سیدہ نال کھلوندہ ہے اندہ ذکر جہان تے، رب نال جے کم میں ڈا سیکوں عباس دا ہاتھ ہوت، اچھا بولو نا عباس دا ہاتھ ہوت۔ فخر بھائی جیڑا علم ہے علم عباس ان جدو مومن ویکھے اس دا ہاں ٹھر دے، پچھلے جڑے نہیں بولے ذرا انہیں نہیں کرو ہاں ٹھر دے سائیں، جدو مومن علم عباس نو بھائی جان ویکھے تے اس دا ہاں ٹھر جان تے جدو منکر ویکھے وہ صرف سڑدا نہیں وہ گلہ بھی بڑیاں کر دے، وہ آتے جی انہاں دی سمجھ نہیں ہوندی انہاں نے اتنی ساری مشکل آوے نا اے علم تھلے جاویں تے مسلح بچھا کے 2 رکعت نماز ہدیہ تلاوت کر کے دعا دے ہاتھ شان میں اللہ تے علم دا واسطہ ساڈی یہ مشکل آسان فرما تے وہ دن ویدیاں انہاں دی مشکل پھر دنیا سوچ دی تے ہے نا ایک بندہ 50 بندے نو ٹکر دین لگ پوے نا تے بندے او دے بارے چ بھی سوچ دین بھئی یار دے کول کدوں آیا تے ایک سخی تے جڑا 1400 سال تو دے رہے تے جے آن والیاں نسلاں بھی حضرت عباس دے وسیلے نال ہی اللہ کولو منگنا ہے تے اللہ دینا ہے۔ صلی اللہ محمد آن والیاں نسلاں بھی حضرت عباس دے علم تھلے بے کے منگنے اور اللہ اس علم دے صدقے سان دینے، مگر جڑے بندے پریشان نے نا وہ پھر شعبان دا مہینہ ہوئے تے حضرت عباس دا قصیدہ ہوئے تے جڑے سارا سال نہ بول دو اس مہینے ہی ضرور بولے کر چونکہ اس مہینے سیدان دے ویڑے بڑی خوشیاں آئیں۔ میں کوئی لمبی توضیح نہیں کر رہا، میں تو نال ملا رہے ہیں تے جہان نو دسن لگا جو اس علماء لے انہاں کہا جی پھر دسو اس علماء لے دلم تھلے دعا سنیندی کیوں ہے، اے علماء لے دی فضیلت ایڈی بلند کیوں ہے، مقام ایڈا اچھا کیوں ہے، مرتبہ اتنا زیادہ کیوں ہے، سارے ہی الحمدللہ حضرت عباس سے نوکروں میرے نال ملو تے جہان نو دسیے جو غازی دی فضیلت بلند کیوں ہے سائیں۔ ہر حلالی ماتمی دا
پیر غازی ہے، ہر حلق ماتمی پیر غازی ہے، ہو بہو کرار دی تصویر غازی۔ بڑی مہربانی جناب، بہت شکریہ، بہت شکریہ جی۔ سارے بولے آئے امام علی اچھا بولو حیدری۔ ایک گل میری ذہن چ رکھی کرو بھائی، جرت نال یا علی سارے کیا ہے۔ جدوں بھی کوئی بندہ نعرہ حیدری آکھے نا تو پھر یا علی آکھن لگیا ڈھلے نہ پے کرو۔ تو ہم دنیا بیکھ رہی ہے، ایک نعرہ لواوے بندہ تے یا علی انجا کیا کرو، چونکہ ختم قرآن دا ثواب مولا دا نہ چاہنا۔ چلو لمبی توضیح ہو جاسی، میں سطر پڑھن لگا ہوں بہو کرار دی تصویر غازی ہے، ہو بہو کرار دی تصویر غازی ہے، ہو بہو کرار دی تصویر غازی ہے، نور دے قرآن نو شبیر آدے، نور دے قرآن پھر نور دے قرآن نو شبیر آدے، حسین دے قرآن دی تفسیر غازی۔ بہت کمال دعا کر رہے ہو، ایڈے سونے فضائل دے بعد پھر اتنا فضائل سن رہے ہو۔ میرا اللہ تو ان کسی دا محتاج نہ کرے، صرف لفظ میں تواڈے ذہن وچ بیٹھا منن، دعا تے کسی اور مجلس وچ بھی بے کہ میرے لفظ یاد کر سو تو میرے حق وچ ہی ہو سی۔ ہو بہو قرار دی تصویر، حسن دے قرآن دی تفسیر۔ اگر اے نہ سترہ دا لطف ہی نہ آیا تو پھر میں دکھ لگ سی، دو سترہ پہلیاں ذرا لطف والیاں سنے آئے، انہاں کہ سمجھ نہیں ہوندی علماء دا مقام ایڈا بلند کیوں ہے، فضیلت ایڈی بلند کیوں ہے، عظمت اتنی بلند کیوں ہے، مرتبہ اتنا بلند کیوں ہے۔ ممبر حسین تے کھڑ کے کنڈ سرگانے والے علاقے والے سترہ میں پڑھدا تے ونڈ آپ کر لوے آئے، ای سخی دے باغ تیج جیتے، ای دے چولے خودے بہو کرار دی تصویر غازی ہے، حسن دے قرآن دی تفسیر غازی ہے۔ جڑا بندہ 4 شعبان گزاری بیٹھے، اگر وہی نہ بولے تو میں دکھ لگ سی میں پیادا ای سخی دے سچ تے وارث تطہیر غازی ہے، سچ تمر وارث تطہیر غازی ہے، سیدہ دے خواب دی تعبیر غازی۔ بڑی نسل آباد ہوئے، اچھا بولو حیدری۔ جس شیر واسطے قصیدہ شروع کیتا حیدری، میں جیڑی پہلی گل کیتی ہے ہن اس گل تے آ گیا بھئی مومن نو ٹھڈ پاؤندی ہے تے منکر سڑ جاندے۔ لو جی ستر دا لطف لگیا ہے۔ منکر عباس آکھیا میں سجے ویکھاں تے علم، میں کھبے دیکھاں تے علم، میں پیچھے دیکھاں تے علم، میں سامنے ویکھاں تے علم۔ اور آکھیا میں علم تو چل دیاں، اے ملک بھی چھڈیا، جس ملک وچ میں گیا اوتھے بھی۔ اور آکھیا جدے جاواں علم ہے، جدے ویکھا علم ہے، وجہ کیوں ہے نال ملو تو میں غازی دے دشمن نو چیلنج کر کے پیادا سار بلند ویکھو نسل آباد ہوئے پھر آکھاں جناب، چلو پھر آکھ دینے ذرا پچھلیاں 17 ہی توڑے دینے سما لئیے۔ ہو بہو قرار دی تصویر غازی ہے، حسن دے قرآن دی تفسیر غازی ہے، سیدہ دے خواب دی تعبیر غازی ہے۔ اس شعر چک لفظ نتیجہ رہا استعمال ہو رہے ہیں شمشیر۔ شمشیر دا مطلب ہے تلوار۔ ایک واری بولو کی مطلب ہے؟ میرے نال تسی ملو تو میں حضرت عباس دے دشمن نو پیادا سار بلند ویکھو
शमशीर गाली सही बिस्मिल्लाह मौला थोड़े रिज़्क़ च इज़ाफ़ा फरमावे। ये जेड़े 14 ने ना 14 एक राज ने राज कसीदा एक होर पढ़न लगे इन्हां दा अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद व आले मुहम्मद व जल्फा। अच्छा सही इन्हां दा आना भी राज है इन्हां दा जाना भी राज इन्हां दी आमद भी राज। मेरा दिल बन गया चूंकि दुआ ज़ाकिर नूं मिल रही होवे ना फिर ओदा दिल करदा है जिथे मैं 30 मिनट पढ़ना उत्थे मैं 40 मिनट पढ़ना। मैं ना तुहानू को थोड़ा जिहा पिछे ना 26-27 दिहाड़े तुहानू मैं पिछे लेके जा रहा 13 रजब ते 10 11 12 13 रजब मौला अमीर दी आमद ते लेके यकीनन तुसी मौला दी भी जश्न मनाए हो सन हज़रत अब्बास ते बाबे दी खुशी कीती हो सी। मैं एक कसीदा उन्हां दिनां च पढ़िया और बड़ी को खैरात तुहाडे पुत्र भिरा नौकर नूं उस पूरी दुनिया च इस कसीदे ते मिली और उस कसीदा भी मैं दस्सिया बई इन्हां दा आउणा राज है इन्हां दा जाना राज है ते जेड़ा मैं कसीदा पढ़न लगा वो भी राज है। सारे राज नहीं पढ़ने 2 राज सिर्फ पढ़ने ते ओहदे ते तुहाडे तो थोड़ी जी दुआ लेनी है क्योंकि इन्हां नूं कोई समझ नहीं सकता और क़यामत तक कोई नहीं समझ सकता। और एक कसीदा भी राज की शक्ल च लिखा गया सरकार अमीर दी आमद लिखी गई। अगर आखो तो मैं वो राज पढ़ा जनाब ए राज की ये अच्छा बोलो हैदरी दूजा नारा हैदरी तीजा नारा हैदरी चौथा नारा हैदरी बाजू बुलंद करके बोलो पंजवा नारा हैदरी। 4 लफज ने 2 लफज मैं अक्सां ते 2 दी तकलीफ तो दे रहा एराज करो सवाल नजम सिराजी तू आखे ना दाउना राज इन्हां दा जाना राज। हुण दस सही मौला अमीर दी आमद दा केड़ा राज पढ़न लगे तो मैं पहला राज जनाब नू सुना के दुआ लैन लगा। मैं प्यादा ए राज की है भज क्या सलाम समझ नहीं आती अली दे कीते दीवारे काबा क्यों फट गई है एराज वादे दे मुताबिक मैं इन्हां नूं दस रहा जेड़ा इन्हां दा आउणा राज है इन्हां दा जाना राज है जेड़ा कसीदा पढ़ रहा वो भी राज है। पहले राज दा बड़ा कमाल इस्तकबाल कीता जे ते हुण मैं दूजा राज जनाब दे इन्हां दे हवाले करके आख रहा खुदा वसैंदा है हर बशर नूं समझ नहीं आती अली दे कीते दीवार काबा क्यों फट गई है एराज की है तो मैं प्यादा खुदा वसैंदा है हर बशर नूं शेर होर पढ़ना है बड़ा सोहना सुनिया जे 24-25 मिनट का फज़ाइल कमाल सुनिया जे बिस्मिल्लाह जनाब। मैं महसूस कर रहा तो महसूस करके गल कर रहा मैं जो फज़ाइल पढ़िया जा रहे होवे ना तो फज़ाइल हर किस्म के बंदे बैठे होंगे तुम थोड़ा जिहा इत्थे आ जाओ इत्थे बस
ہر قسم دے بندے فضائل بیٹھے ہوندے، کچھ بندے ذاکر نو ویکھ رہے ہوندے، کچھ بندے دعا دے رہے ہوندے، کچھ داد دے رہے ہوندے، کچھ نیاز دے رہے ہوندے، تے کچھ نہ مجلس وچ بیٹھ کے تے اساں مسکیناں دا دور ویکھ رہے ہوندے، او دور والے بھاؤ انج بیٹھے ہیں۔ ایک سیکنڈ میں دیو، ایک سیکنڈ دیو، نتیجہ لے لو، نتیجے دا نعرہ، نتیجے دی صلوات دا سواد صحیح۔ میں نے ویکھو وہ نال اللہ بندہ پیا ہلاوے بھئی نعرہ مار فضائل پڑھے جا رہے، وہ اکسی نہیں میں کیوں؟ اور نہیں اجے ہن کھلوتا ہے، اجے کوئی زور شور لاوے تو پھر نعرہ مرے سے جیڑے اس وجہ تو چپو۔ میں ایک راز ہور تڑے دینا دے حوالے کر لگا، تھوڑی محنت کر لگا، تھوڑی دعا لین لگا، سمجھ نہیں آندی علی دے کیتے دیوارے کعبہ کیوں پھٹ گئی ہے، راز کیے تے ہن دوجا راز سن لوے میں پیادا جہان تے دید میں بھوائی، جہان تے دید میں بھوائی، ای گل دی مینو سمجھ نہیں آئی، ای گل دی مینو سمجھ نہیں آئی، علی دا دشمن جہان اندر، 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 علی دا دشمن علی دا دشمن جہان اندر، حرامی بندا یا لعنتی، بولو حیدر، مہربانی جی مولا تھوڑے رزق وچ اضافہ فرما۔ جو مجلس شبیر میں آ نہیں سکتا، علی کے نام کا نعرہ لگا نہیں سکتا، اگر مارا نہ دے اجازت تو کسی کا باپ بھی جنت میں جا نہیں سکتا۔ تیری سرحد تے ترے محمل آئے کہ ملک دی قید گزارے، جابرہ دہن وال کھلے مستوراں دے رات روندے، ایک بھی نوکرہ ہنوال کھلے مستوراں دے رات روندے، ایک بھی تڑپ جاسی عزادار جابرہ دے کوئی امال مسائب، او بی بی جیڑی کافلے دی سالارے، غازی دی قبر تے جھڑ کے آدھے مولا ہوں پور دے چھوٹے بالا دن ساڑا غازی رشتہ، آدھے مولا کوئی پردادار ہے، آجیری معامل کو نہیں لا۔ مرحبا نوکرہ کوئی امال مسائب، او بی بی جیڑی ٹرن کولوں لاچارے، جابرہ دے پور دے چھوٹے بالا دن ساڈا غازی رشتہ، ترے بہنا ٹریاں شام وچوں تے آئیاں چہلم کران بھرادا،
اس علاقے آلیا ہاتھ کھلے ہوئے ویکھے پھپھیاں دے کیتا شکر سجا انج نہیں میں تو لفظ سمجھا دے وہاں ایک باری بولو میں کی پڑھے ترے بھینی ٹوریاں شام میں چھو آئیاں چہلم کرن بھیرا دا بڑا عرصہ پہلے دی گل لے سائیں جدو میں پہلی دفعہ وین کیتا ایک عزادار مجلس چھو کھڑا ہو گیا کوسر اس میں روک لیا کہ میں پڑھے ایسا ہی پڑھے ترے بہنا ٹوریاں شام میں چھو آدھے زندگی گزر گئی ہے میں علی دیاں دیاں دے برکن ودرونا تو ذاکر حسین دا میں عزادارا ایک باری اون پڑھ دے میں میرا دل ہے میں کھکی میں پڑھا دے انجاک ترے لاشا ٹوریاں آشام وچوں آیا چہلم کران بھرادا ہاتھ کھلے ہوئے ویکھے پھپھیاں دے کیتا شکر سجاد سجاد خدا سن سو آدھا پیا بورنا ایک بار عباس اتے ہاتھ ناپ کے آن دی مادا غازی دی قبر تے بے کے آدھا ہے اٹھی دیکھ چاچا تین ملنا یہ جنوں ٹورن دا ڈانائی سیدہ دے کوفے ٹوریے شام ٹوریے تاوتھائی ٹوریے جتھے ٹورن دا رانائی پانچ یا 6 منٹ دی اجازت چھٹ گئی قیدہ عزاداروں سوکھیاں نہیں چھٹیاں زنجیر تھک گئے قیدی نہ تھک کے اچھا چلو آ جانا اس جملے تے کوثر بھیرا من پہ آتے 200 سال بعد چیلم ہوندے اے بھی قسمت علی دی دھی دی کسے غریب تو غریب بھین دا بھیرا مر جاوے او بھیرا دا چیلم 39 گھنٹیاں بعد کر دیئے پہلی غریب آئی جس بھیرا دا چیلم ہی 1 سال دے بعد 2 وین میں کرنے چونکہ سال دی محنت بانیان دی میں ممبر چھوڑ سکتا ہے اس مگر نہیں چھوڑیا میں کیا قیداں چھٹ گئیاں زنجیر لہ گئے سوکھے نہیں لتھے بڑے اوکھے لتھے بزرگ پڑھ دے ہوندے ہیں رات تھک پے تے مسافر نہ تھک 53 چترائے محمل سجاد مہاری جدوں قیداں چھٹیاں تے دور یزید دائی بندے چھپ کے روندے آئے ڈر ڈر کے حسین مولا نو روندے سید سجاد شام چکر بلا دے رات معامل ٹورے بزرگا دیان ایک زمیندار ہے جڑا ہر روز زمین دے بننے تے بعد ہے جدی نگاہ ہر ویلے شام دے راہ تے راندی ایک ڈیوے دا پیا ہاتھ رہے معامل ایک مہاری آسمان دوڑے کیا دے میرے اللہ نیت مسافر والدر کدی تا سنسان جو علی کرو اتنی ہے کرو بھئی نالا لگوا اس وین کیتا ہے دا وین آلیا دے محمل نال ٹکرایا میری سین محمل دا پردہ ہٹا کیا دیئے سجاد جی اممہ بی بی آدیئے محمل روک اممہ کیوں روکاں بی بی آدیئے وانجو سنو بولا سیدہ دے اممہ کون ہے بی بی آدیئے میرے شبیر دا زدار سیدہ دے اممہ کیوں بلاوا بی بی آدیئے میں سجاد جیڑا ایڈے اوکے دورچ میرے بھیراوان رو دے میں بڑا چنگا لگتا ہے اچھا اممہ تاڑا حکم ہے میں بولے نا بڑی جلدی کر رہے ہیں اور ایک جملے تک آنا چاہنا اچھا پھپھی بھتری جنہوں آکھیا اس نے بولا ایک اشارہ کرن لگا عمر آئی میرے مولا دی 24 سال تے کمر آئی وانگو نون دے جھکی ہوئی ہے داڑی سفید سجاد اوتھے آئے جتھے مومن زانوہ تے سر رکھ کے رو رہے تو سجان دے ہو سارے بھئی روندیاں کھچو نا تھوڑا ڈس دے سجاد ہولے ہولے آدھے نو بندہ خدا میرا سلام ہوئی روندیاں کھنال سجاد دے پاسے وے کے آدھے بڑھڑا میرا بھی سلام ہوئی امام آدھے نے بھول گئے ہیں میں بڑھڑا نہیں سجاد آدھے میں بیمار ہاں بیمار ہے تا علاج کرا سید آدھے بیماری ہو لگی ہے جدہ جہانے چلاج ہے ہی کوئی
کیڑی بیماری سیدہ دے غیرت غیرت کتھو لگی ہے بازاراں چوں کیویں لگی ہے سیدہ دے کیا ڈساواں میں ماواں دے سامنے بدماش نچ دے ڈٹھے مسافر بھول گئے ترا ڈساں امام آدھن میں بھولن والا نہیں مسافر کو چیز چاہی دی تڑے وہاں سیدہ دے میں منگن والا بھی نہیں رکیا کیوں ہے امام آدھن تیرے وین سن کے رک گئے این امام دا چہرہ اے میری مجلس سائیں جڑے میں 2-2.5 منٹ پڑھا لگا میں اپنی ذاکری واسطے ہاتھ نہیں بننے میں ملکہ شام نو راضی کرن واسطے اتنی ہائے کریں کیونکہ پردے چوہائی بیٹھی ہے جنہوں سکیاں بھیراوانوں کسے روانی نہیں دیتا آج بھی وہ شام چو حضرت لے کے ٹر دیئے میرے بھیراوان دے کوئی دکھ پڑے تے عزدار رج کے ہائے کر لیں امام دا چہرہ وے دریا مسافر میں جیڑے ویلے دا گلہ کر رہے ہیں تیریاں اکھاں چوراتے جیڑے غازی دے نوکرو تواڈی ہائے چاہیے سجادہ دے نہیں اوراتے آدھے ہن میرا دل کر دے میں تیرے نال کوئی بھلا کراں سیدہ دے تیری بڑی مہربانی بڑے عرصے بعد کہ آنکھیں بھلا کراں نہیں تا غازی دے بعد بندیاں ہی مارے آئے دیوے بے وار سن مری دے امام دا ہاتھ نہ پیاس جملہ سنیا ہے نوکرہ صحیح نوکرہ اللہ تعالیٰ سردہ پرسہ قبول فرماوے سجادہ دن کیڑا بھلا ایتھو ہاتھ نہ پیاس آدھے تیری آنکھوں چراتے فرمایا ہاں آدھے ایتھو 2 میل دور ایک بستی ہے سیدہ دے بستی دا نام مومن آدھے کربلا ہن تازہ دار دی ہے نکل سی کربلا دا نا آیا میرے مولا سر چایا دیر کربلا نیڑے آدھے ہاں نیڑے آدھے چلتے لے جاوا سیدہ دے کیوں لے وینے آدھے اتھے ہو سکتے پین جڑے لا علاج مرضہ دا علاج کر دین سیدہ دے نروا جدہ میں ونڑا ہے رات ہور والوے مرحبا اللہ تعالیٰ سردہ ماتم قبول فرمائے قریب آ گیا سیدہ دے میری مرضہ دا ہکو علاج کیڑا موت میں مرسان تے مرزا مکویسا امام آدھن انہیں ایک سوال میں ہی پوچھا دے پوچھو سیدہ دے رونا کیوں ہے ہون مومن ڈر گیا آدھے نہیں میں ڈس نہیں سکتا امام آدھن ڈس آدھے نہیں مسافر میرا کوئی ذاتی نقصان ہے امام دی رات ود پئی ہے سیدہ دے ڈسے متا تیرا تا میرا نقصان ہے کہوے آدھے نہیں ڈس نہیں سکتا ہون امام دا ہاتھ رب کا دن او بندے خدا جنہوں روندہ بیٹھے ہو دیا بہنہ دا واسے ہی دسا عزداروں بہنہ دا نام آیا امام دا ہاتھ رب کیا دے سن میرا پیرا جندہ نام حسینہ سال پہلے تسا ماریا گیا دے بھرا مارے گئے دے پتر مارے گئے گالے تھے نہیں مکی شامی ہو دیا بہنہ نو قید کر کے شام لے گئے آدھے میں دی زمین دے بلے تے والا میں مسافر ویدہ میں دعا کردہ میرے اللہ کڑتا زینبی والا مرحبا آئی تیرے ترائے محمل لٹھے سجادہ دن میں کوئی اور محمل یاد آئے اچھا تین کوئی اور محمل یاد آئے تو سجاد تڑپ کا دن تو حسین ابن علی نو رو رہے فرمایا ہوا تو میرا پیر اے گل جس واسطے میں اتنا پڑھ گئے سیدہ دے گلہ میرا بھی وہ پیر تو بھی حسین ابن علی نو رونا ہے سجادہ دن میں بھی حسین نو رونا مگر تیرے اور میرے روانی فرق بڑھا دا کیڑا فرق ہے سیدہ دے تو پانی رونا ہے کرو ہائے کرو نہ نال اللہ مومن تو اٹھی قبر اس گواہ بڑھ جائے سجادہ دن میں رات ودا رونا ہون مومن بائی ودھا کیا دے جنگل مسافر ویکھنا لا کوئی نہیں سننا لا کوئی نہیں آمین گلہ سرال کے روئے اور ویکسان جو کتنے غربت امام تے آئے کر دیو سیدہ دے تھے نہیں انہاں محملہ دے نیڑے آدھے کیوں کوئی راہ دے سیدہ دے انہاں محملہ جڑیاں پردہ دار نے وہ بھی تیرے پیر حسین دیا اگو سجاد پچھے مومن ٹور پہ سجاد محمل دے قریب آگئے اممہ جیوے سجاد اممہ مومن آگئے بی بی آدھی سجاد جی آگئے نے تنو آنکھو پہلا وین کرے جڑا کلہ بے کے پہ کر دے مومن آدھے لکھ بارو میرے اللہ نے تو مسافر والدین کدی تو سن سا جو علی دی
مرحبا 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 مرحبا، اللہ ماتم قبول فرماوے۔ اے وین کردہ کردہ چپ ہو گیا، بی بی تڑپ گئی، بی بی حدیث سجاد نو آنکھ وین کرے میں دی جنت دی زامے نا، مومن سنے مسافر تیرے پرددار کے پیا دن سیدہ دے میری پھوپی پیا دی وین کر، میں تیری جنت دی زامے نا پیر نب کیا دے مسافر آئے جو جنت ودی دے دی ہے کوئی مدینے علی زینب سیدہ دے گلنا مرحبا مرحبا شاءاللہ کسے گا میں چاہائے نہ کرے آئے این مومن قدمہ تجہن پیا آدھے جو جنت ودی دینی ایک کو مدینے علی زینب سیدہ دے گال لائیو شام دی قیدن آگئی امام دیا پیرا تجہن پیا ہے آدھے مسافر زینب تعارف کرا تو کونے سیدہ دے من سنان میں حسین دا پتر سجادہ آدھے جے تو سجادے میں نے ہکے گال دا جواب دے تو 26 سالہ دا جوان آئے آج تیری کمر جھک گئی ہے کمر جھکن دا نام آیا ہے سیدہ دیا گلہ میری اکبر کمر تروڑ گیا میرا تھی گیا چمن تباہ ہے او دربار دی پیشیا او پھپیاں دی گئی جگر سجاد دا آدھے ملیا بھرا بھرا مندے دورے کمروں دینا اکبر تیری کمر تروڑی اور 26 سال چداری کتھے چٹی سیدہ دے کیا ڈساوا ڈٹھی ماں ٹردی او بے یار تویچ گئی دہاڑی راگ بدلا اور ڈٹھے پیو دے قاتل اللہ علیہ القوم ظالمین